جی چوہدری وحید احمد، مس گئے جی۔ جی۔ چوہدری آصف اقبال آؤ جی۔ آصف اقبال۔ چوہدری آصف اقبال۔ جے چھٹا لوانا ہے نا، اوہ ساڈی گڈی کھلوتی ہے۔ جی، تک رہے جناب، بالکل ٹھیک۔ اظہر کتھے دوڑ گیا جی؟ حاجی صاحب، اظہر تے ہاں تلے ویکھیو جی، کوئی نہیں دوڑیا۔ او میاں مظہر حسین 4 کر گیا، اتے لکھ لو، کریکشن کر لو۔ میاں عمر مس گیا۔ جی، چوہدری آصف اقبال صاحب آؤ جی۔ میاں محمد یعقوب۔ آؤ جی، میاں محمد یعقوب۔ واہ جی واہ، میاں محمد یعقوب۔ جی مس گئے جی۔ جی میاں غلام رسول، گھوڑا جگ سنگار۔ زندہ باد، میاں غلام رسول صاحب آئے جی۔ شاباش میاں غلام رسول۔ نمبر 2 لکھ لو جی، میاں غلام رسول کامیاب ہوئے جی۔ زیر سرپرستی حاجی چوہدری احمد خان، رئیس نور جمال، منتظم اعلیٰ کلب چوہدری مختار احمد صاحب، رئیس نور جمال شمالی، بانی کلب حاجی چوہدری خان محمد بابکا مرحوم جی۔ ٹیم کیپٹن چوہدری مختار احمد گجر، نور جمال، ضلع گجرات، آؤ جی۔ بن گئی جی، کیا بات ہے۔ زندہ باد چوہدری اسلام الحق صاحب، اس قسم دے مجاہد بھرتی کرو جی کلب وچ۔ سوار حاجی چوہدری مختار احمد گجر آف نور جمال۔ مس گئے جی۔ سوار نمبر 2 چوہدری ثاقب سول گجر آف نور جمال، گھوڑا ہی زوم۔ چوہدری مختار احمد گجر آف نور جمال، انہاں دے 600 روپے انعام۔ چوہدری ثاقب سول گجر آف نور جمال، گھوڑا ہی زوم۔ چوہدری بہادر خان جی تشریف رکھو نا جی۔ حاجی چوہدری بہادر خان گجر صاحب، رئیس صاحب کوٹھا گجراں، اپنی آمد تے 500 روپے انعام برائے اناؤنسرز۔ حاجی بہادر خان گجر صاحب مہربانی، 500 روپے انعام برائے اناؤنسرز۔ 2 نمبر دی۔ حاجی صاحب مہربانی جی۔ حاجی چوہدری بہادر خان گجر، کوٹھا گجراں، ہال ناروے۔ چوہدری عاطف صاحب دی طرفوں چوہدری ثاقب سول دے 600 روپے انعام۔ سوار ہے چوہدری اصغر علی۔ 4 نمبر، زندہ باد، نور جمالی زندہ باد۔ چوہدری بابر مختار آف نور جمال، ضلع گجرات، آؤ جی۔ چوہدری بابر مختار آف نور جمال زندہ باد۔ 4 یار، بابر مختار۔ چوہدری عاطف صاحب دی طرفوں چوہدری بابر مختار دی کامیابی تے 100 روپے انعام۔ نان دو گئے۔ دو نان، پکوڑے۔ پکوڑے ڈیڑھ پاؤ۔ ڈیڑھ پاؤ پکوڑے، دو نان۔ اگر یار بل بنے ہوندے۔ آؤ جی، چیئرمین صاحب زندہ باد، ویل ڈن، اچھی آمد۔ اوہو، مس گئے جی۔ سوار نمبر 2 جناب راجہ عرفان قربان آف پکھرال راجگان۔ میاں حسن آدم۔ آؤ جی، راجہ عرفان قربان، گھوڑا نوکر غازی دا۔ شاباش راجہ عرفان قربان، مس گئے جی۔ سوار نمبر 3 جناب راجہ تجمل حسین پکھرال راجگان۔ چوہدری حسن بڑیچ گجر آف موجیاں والا، چوہدری ہمایوں بڑیچ گجر آف موجیاں والا۔ رائیڈنگ کر رہے جی۔ راجہ تجمل حسین پکھرال، گھوڑا زمرد نما۔ مس گئے جی۔ جی خان قمر عباس خان جنگلانہ بلوچ آف زندہ باد، الکرم شبہ گوجری کلب منڈی بہاؤالدین، سید حسن رضا بخاری صاحب، اس کلب توں بعد نمبر جی، اس کلب دے ترے سوار بقایا۔ چوہدری قیصر عباس رانا صاحب، چوہدری فیصل شہزاد قصر، مہر ظفر حیات لک۔ آؤ جی، زندہ باد خان قمر عباس خان، جنگلانہ بلوچ آف کماریہ، ضلع ٹوبہ۔ جنگلانہ صاحب 2 نمبر، چوہدری وجاہت حسین جاٹا بڑیال کھوڑا شولا۔ چوہدری وجاہت حسین جاٹا بڑیال کھوڑا شولا، آؤ جی۔ وجاہت حسین جٹ۔ زندہ باد چوہدری وجاہت حسین جٹ۔ وجاہت حسین، 4 نمبر، زندہ باد۔ لکھو جی، چوہدری وجاہت حسین۔ سوار نمبر 2 جناب راجہ عدنان کو، زندہ باد راجہ ماجد مروت، گھوڑا دلکش۔ زندہ باد راجہ ماجد مروت، 4 نمبر، ویل ڈن راجہ ماجد خان۔ سوار جناب راجہ مصطفیٰ قربان، پکھا قربان۔ ایہدے توں بعد راجہ عدنان قربان، پکھڑال۔ ویل ڈن راجہ مصطفیٰ قربان، مسکیری جی۔ راجہ عدنان قربان، پکھڑال راجگان، دوڑو جی۔ اچھا، عدنان نے 4 کرو۔ راجہ ماجد، راجہ عدنان قربان دے 4 نمبر، راجہ ماجد صاحب دے 0 جی، تے راجہ مصطفیٰ قربان جی۔ اور آخری سوار چوہدری بنارس۔ اچھا، ٹھیک ہے۔ ویل ڈن چوہدری بنارس، کیڑی افغانہ جی۔ راجہ مصطفیٰ قربان آئے۔ شاباش راجہ مصطفیٰ قربان، کوشش کرو جی مسکیری۔ چوہدری بنارس آف کیڑی افغانہ جہلم۔ آؤ جی، چوہدری بنارس آف کیڑی افغانہ۔ شاباش، ویل ڈن چوہدری بنارس، کنٹرول۔ نہیں جی۔ یہ چیئرمین نظام کلب پکھڑال راجگان، ضلع میرپور، آخری سوار چوہدری عابد۔ اچھا، ذرا نوٹ ڈاؤن۔ داخلہ مکمل ہے۔ اوہو، ری پلے ایکشن۔ حافظ محمد افضل وڑائچ مرالا، منتظم اعلیٰ کلب سید ساجد حسین شاہ بخاری اور چوہدری افضال خان گجر صاحب، رئیسہ کھرالا، ضلع جہلم، ذرا توجہ جی۔ ینگ بیسٹ رائیڈر جناب سید حسن رضا بخاری آف منڈی بہاؤالدین، گھوڑا چمن شہزادہ۔ بسم اللہ جی، چیئرمین صاحب توجہ۔ سید حسن رضا بخاری، اچھا گھوڑا، اچھے سوار، انٹرنیشنل رائیڈر۔ ہن جناب مسقط دا دورہ کر کے آئے جناب، اول پوزیشن آئی جی۔ آؤ جی، زندہ باد۔ سید حسن رضا بخاری آف منڈی بہاؤالدین، گھوڑا چمن شہزادہ۔ مسکیری، کوئی بات نہیں۔ سوار نمبر 2، چوہدری قیصر عباس رانجھا، پانڈو عباس رانجھا، پانڈووال۔ آؤ جی، زندہ باد، شابا رانجھا، شابا۔ چوہدری قیصر عباس رانجھا، پانڈووال، گھوڑا سانول۔ مسکیری۔ سوار نمبر 3، جناب چوہدری فیصل شہزاد قصر آف دھول رنگ، ایم پی اے۔ جی، 19 نمبر کلب ہے، ندیم صاحب دوڑا رہے ہیں جی۔ جناب دا 20 نمبر کلب ہے جی، 19 نمبر دوڑا رہے ہیں جی۔ شاباش چوہدری فیصل شہزاد قصر، مسکیری جی۔ الکرم شہباز حیدری کلب منڈی بہاؤالدین۔ لگا بھئی ساڈا ایم پی اے ہے۔ آؤ جی، شابا لکھ شابا۔ ہاں جی، اوئے ہوئے۔ جی، یونائیٹڈ نظام آباد کلب جہلم، بانی کلب چوہدری خادم حسین گجر صاحب، رئیس صاحب گھرمالا، سابق صوبائی منسٹر، سابق تحصیل ناظم جہلم، پریزیڈنٹ چوہدری ارشد محمود گجر آف لنگر پور ہال یو کے، سرپرست اعلیٰ کلب چوہدری راشد منہاس گجر آف گھرمالا، وائس پریزیڈنٹ چوہدری عابد محمود برلا آف جگتا جہلم، سیکرٹری کلب چوہدری افتخار حسین آف دینا ضلع جہلم، جوائنٹ سیکرٹری چوہدری عاصم بلال آف پوڑا والا، فنانس سیکرٹری چوہدری ساول گجر قمر آف گھرمالا، چیئرمین چوہدری ٹکا خان گجر آف گھرمالا ہال جرمنی، ٹیم کوچ مرزا کاشف بیگ فرام لاہور، چیف آرگنائزر چوہدری حاکم علی ٹھکریا، بھاؤ کثیر پور کھاریاں، آرگنائزر چوہدری ذکا حسین گجر گھرمالہ جہلم، سواران جناب چوہدری فضل حسین مرحوم آف گھرمالہ جہلم، ٹیم کیپٹن اظہر محمود لیفٹیننٹ آف جاٹاں ضلع جہلم۔ جی بشارت صاحب حکم جی۔ کہ پہلے سوار چوہدری ندیم خادم گجر، ایم پی اے شیر جہلم، آؤ جی۔ بسم اللہ ایم پی اے صاحب، بسم اللہ، گھوڑا من کر آ جا۔ علی علی۔ تاڑیاں، ہائے ہائے، واہ، واہ جی واہ۔ زندہ باد جی، زندہ باد، کیا بات ہے۔ بڑی خوشی نال سانگ ماری رہی۔ چوہدری جواد احمد پٹواری صاحب دی طرفوں چوہدری ندیم خادم گجر ایم پی اے صاحب دی کامیابی تے 100 روپے انعام۔ چوہدری عاقب اظہر صاحب پسوال، روہڑی صاحب چک بہرام ضلع جہلم، چوہدری ندیم خادم گجر ایم پی اے صاحب دی کامیابی تے 100 روپے انعام۔ چوہدری محمد صدیق چیئرمین صاحب 100 روپے انعام۔ میاں محمد اسد سلطان صاحب آف چک جمال، چیف آرگنائزر جشن، ایم پی اے صاحب دی کامیابی تے 100 روپے انعام۔ جی ساکنے جج نیزہ بازی چوہدری محمد شفیع سیاکھوی صاحب، رئیس صاحب منگلا ہیملٹ، ایم پی اے صاحب دی کامیابی تے 200 روپے انعام۔ چوہدری بہادر خان گجر کوٹھا گجراں مملک 100 روپے انعام۔ میاں محمد امین صاحب آف چک جمال، ایم پی اے صاحب دی کامیابی تے 100 روپے انعام۔ لیفٹیننٹ اظہر محمود، 4 نمبر، زندہ باد۔ سوار نمبر 3 جناب چوہدری ذکا حسین گجر گھرمالہ جہلم، روپے انعام۔ چوہدری مہر غلام صاحب دی طرفوں ایم پی اے صاحب دے چھوہر نوں 100 روپے انعام۔ واہ، بھائی محمد حنیف صاحب دی طرفوں ایم پی اے صاحب دی کامیابی تے 100 روپے انعام۔ حاجی چوہدری محمد صدیق گجر، چیئرمین چک بہرام، ایم پی اے صاحب دی کامیابی تے 100 روپے انعام۔ جی، سوار نمبر 3 جناب چوہدری ذکا حسین گجر گھرمالہ جہلم۔ جی، گھوڑا یرموک۔ میاں محمد احسن نمبردار صاحب، رئیس صاحب چک جمال، چوہدری ندیم خادم گجر ایم۔ جی، سوہنی صاحب حکم۔ ٹھیک لکھیا گیا جناب چوہدری عبدالجبار صاحب۔ جناب کلب دے نال تسی چڑھ کے ناں لکھیا گیا جی، لکھ لو، چوہدری عبدالجبار گجر آف اتم شریف، ذکا حسین گجر۔ اوہ ہوئے، مس گئے جی۔ سوار نمبر 3، سوار نمبر 4 جناب حاجی محمد ضلع جہلم، پاکستان آرمی دے بیسٹ رائیڈر، تقی رضا صاحب توجہ جی۔ شابا حاجی محمد یوسف، مس گئے، آرمی دے ڈپو نال ہی نہیں جی۔ کرنل صاحب کول حاضری لگا کے آؤ ذرا۔ اچھا، گجر سٹار لجپال حیدری نیزہ باز کلب آف پاکستان، سٹار حیدری کلب زندہ باد، چوہدری عابد حسین۔ مس گئے جی۔ چوہدری محمد یونس برلا جگتا ضلع جہلم۔ آؤ جی، زندہ باد جی برلا جی۔ بھائی ذرا توجہ جی، اچھا گھوڑا، اچھے سوار۔ چوہدری محمد یونس برلا جگتا جہلم، شاباش۔ تالیاں، آئے جی، ابھی جی۔ منائے، یہ گجرا منائے۔ کیا بات ہے۔ چوہدری مدثر مہدی گجر گھرمالہ ضلع جہلم، آؤ جی۔ سامنے گجر سٹار حملہ صاحب آف پوڑا والا، پنجاب پاکستان دا بہت اچھا کلب، ٹائم دے پابند، وقت دے پابند جی۔ چوہدری مدثر مہدی گجر، 4 نمبر جی، اے جی۔ سوار جناب چوہدری اصغر علی جہلم۔ آ جی چوہدری اصغر علی گجر لنگر پور۔ مس گئے جی۔ چوہدری افتخار حسین گجر لنگر پور جہلم، چوہدری ندیم خادم گجر ایم پی اے صاحب دی کامیابی تے۔ حافظ صاحب جی، حافظ اشتیاق اشرف گجر صاحب، رئیس صاحب برسا خور ضلع گجرات، چوہدری مدثر مہدی گجر صاحب دی کامیابی تے 200 روپے انعام۔ اوئے ہوئے، شہزاد رفیق مس گیا جی۔ چوہدری محمد یونس، اچھا گھوڑا، اچھے سوار۔ ماشاءاللہ، چوہدری افضال احمد گجر صاحب، ذرا توجہ جی۔ ضلع گجرات دے بہت اچھے رائیڈر، اچھا سٹائل، ویل ڈن۔ آ جی چوہدری ندیم اکرم گجر، مس گئے جی۔ بس۔ گھوڑا کی لگدا دوڑے؟ نہ کرسی تہاڈے واسطے جی۔ اے بھائی جان، اے سفید کپڑے والے بھائی جان۔ اے نکا آیا جی، جہلم سٹوڈنٹ، شاباش، شاباش، مار، ہائے۔ چلو خیر ہے جی۔ Try, try again. Club, حاجی چوہدری لیاقت علی شیر سمیلہ شریف ہال فرانس۔